اسلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں فخر ہاشم نے تسن پہ یوٹیوب چینل موسا ولاگ جی، میں اپنی شکل کرنے کے پہ کیونکہ میں بہت ہی زیادہ گجی مجی بنا بیٹھا دیا جرا کم کرنے پہ ادھر فوکس کرنے اے جی اساں پاٹ مطلب کہ پولیتھین پیپر ہے ای کو فل کر گئی دے اتھو مٹی نال فل کر گئی دے سے دے اساں لینے پہ ایک بہت ہی زبردست طریقے نال لیمن نا مطلب کہ لیمن دے کلمہ لینے پہ دے وہ تو گرو کر طریقے سو انشاءاللہ گرو تھی سن فی الحال اساں جڑا انہاں کو مطلب کہ مٹی نے بھر گئی دی ہے دے ہن جڑا کلمہ اساں کٹے دے پے وہ بھی تو لکھنے ہیں اے جی الوچی دی کلمہ ہے اساں کو کٹ گئی دے الوچی ایک مطلب کہ جویں آلو بخارا ہوندا ہے نا سیم اوویں ہی ہوندا ہے اے کلمہ اساں الوچی دی کٹ گئی دی ہے دے ہن اساں لیمن وی لیندے پے نال الوچی وی لیندے پے ہیں اے جڑا اساں ہن نال لیسوں آگے میں چھوٹی سی لیٹ آ رہی ہے